ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي
اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم والله ورسوله أحق أن يرزقوا إن كانوا مؤمنين والله ورسوله أحق أن يرزقوا اللہ اور اودے رسول زیادہ حق رکھ دینے کہ انہوں خوش رکھیا جائے، انہوں خوش کیتا جائے، انہوں دی خوشی نو ملحوظ رکھیا جائے۔ ان کانوا مؤمنین، اگر تسی اپنے دل دے اندر ایمان رکھ دے ہو تے سب تو زیادہ اللہ اور دے رسول نو خوش کرن دی کوشش کریا کرو۔ حمد و ثنا، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہوا قسم دی بڑھائی اور وڈیائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو ساری کائنات کا خالق، مالک، رازق اور قابل ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الانبیاء، جگاں دے پیر، بدر منیر، شیما دے پیر، آمنہ بلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، صاحب و عزیز ساتھیوں، عزت دلائق پردہ نشین پردے دے اندر بیٹھنے والی میری معززات، مدمرات، مکرمات، روحانی ماں اور بہن، اللہ تبارک و تعالی کی توفیق دے نال نہایت ہی اہم ترین موضوع بیان کرنا چاہتا ہوں، اور میں یہ سمجھنا کہ جس بندے دے دل دے اندر رتی بھر ایمان موجود ہے وہ بندہ اس طرح دے مضامین کو بہت زیادہ پسند کرتا ہے، پیار کرتا ہے، توجہ دے نال سنتا ہے، پھر ادھے تے عمل کرن دی بھی کوشش کرتا ہے۔ احباب گرامی قدر، آج دے موضوع کا نام ہے کہ ایسے اعمال کہ اللہ دا مومن بندہ جدو زمین تے وہ اعمال کرتا ہے، نیک افعال کرتا ہے، کم کرتا ہے تے عرش تے اللہ پاک خود اعمال کو دیکھ کے مسکرا دیتے ہیں۔ اللہ پاک اپنے بندے تو بہت زیادہ خوش ہو کے راضی ہوں گے۔ اللہ پاک اپنی شان دے لائق جنہیں اللہ دی شان ہے اللہ پاک مسکرا دے۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی ذات ہر لحاظ دے نال پاک ذات ہے، بڑی پیاری ذات ہے، بڑی با اختیار ذات ہے، اور اللہ تبارک و تعالی سنتے بھی نے، پھرتے بھی نے، بلکہ لا تأخذہ سنۃ ولا نوم، نیند تو درکنار ساڈے رب نو اونگ تک بھی آندی نہیں۔ اللہ تبارک و تعالی کی طاقت، قوت، حیبت، محبت، اس سارے معاملے تساں احباب دے علم اندر کائنات دا خوش نصیب انسان ہوئے جڑا اللہ پاک نو خوش کردا ہے، اور اتنا خوش کردا ہے، ایسے اعمال کردا ہے کہ اللہ پاک اپنے بندے دے وہ اعمال دیکھ کے مسکرا پیندے ہیں۔ میں بنیادی طور پہ دو تین باتوں کا ذکر کر کے انشاءاللہ ایسے اعمال کا آغاز کرنا۔ قبولیت دی کڑی ہے، مرد و خواتین دعا کر لو اللہ پاک اپنی رحمت دے نال ساڈے گناہ معاف کر کے، پریشانیاں دور کر کے اللہ سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا فرما۔
احباب گرامی قدر اعلیٰ ترین خوش نصیب انسان ہوئے جڑا اللہ پاک نو خوش کر دے اور ایسے اعمال کر دے جن اعمال تے اللہ پاک مسکرا دے دے۔ سب تو پہلی بات ذہن اندر رکھو، نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک فخر بھی کردے نے، اللہ پاک خوش بھی ہوندے نے، اللہ پاک ناراض بھی ہوندے نے اور اللہ پاک مسکراندے بھی۔ اللہ پاک دی مسکراہٹ دا انداز کیے، اللہ پاک دی ناراضگی دی کیفیت کیے یا دیگر قرآن و حدیث دے اندر آتا ہے اللہ پاک دے ہاتھ مبارک بھی ہیں، اللہ پاک دی اکھاں مبارک بھی ہیں۔ اسی انہاں صفتاں دا نہ انکار کرنے ہیں اور نہ انہاں صفتاں دی اسی کوئی مثال پیش کرنے ہیں، بس اسی طرح اللہ پاک اسی ان صفات دے اندر کوئی تعویل بھی نہیں کرتے۔ احباب گرامی قدر جتھے آ جائے کہ اللہ تبارک و تعالی دے دو ہاتھ نے، بھئی اویں اللہ دے دو ہاتھ نے جنہیں اللہ دی شان دے نام، جتھے آ جائے اللہ تبارک و تعالی دیاں دو اکھاں نے، اللہ دیاں اس طرح ہی دو اکھاں نے جنہیں اللہ تبارک و تعالی دی شان دے لائے، اور انہاں دی مسائل دینا بھی جائز نہیں، انہاں دا انکار کرنا بھی جائز نہیں، انہاں دے اندر تعویل کرنا بھی جائز نہیں۔ ذرا توجہ فرمانا، تساں شاید کہ اس مسئلے تے بڑا غور کیتا ہے کہ زانی، بدکار، بے حیا، سود خور، چوری ڈکیتی کرنے والے، قطع رحمی کرنے والے، یہ بھی بڑے گمراہ لوگ ہیں، اللہ دی رحمت تو دور لوگ ہیں، لیکن اللہ جانتا ہے میں تواڈے سامنے ایک بڑی تلخ حقیقت بیان کرنا۔ اگر تاریخ کا مطالعہ کیتا جائے نا تو بڑے بڑے نیکوکار لوگ اللہ دی ذات کے معاملے اندر بھی گمراہ ہو گئے۔ کسی نے اللہ پاک دے اسماء کا انکار کیتا، کسی نے اللہ پاک دی صفات کا انکار کر دیتا، کسی نے اللہ پاک دی صفات دے اندر تعویلات شروع کر دیتی گا، کسی نے اللہ پاک دی صفات دے اندر تشبیہاں شروع کر دیتی گا۔ جویں کہ پچھلے دنوں دے اندر میں تواڈے سامنے تقدیر دا معاملہ رکھیا ہے، اللہ دے علم دا انکار لوگوں نے کر دیتا ہے۔ تو احباب گرامی قدر بس جدوں اللہ پاک دی صفات دا ذکر ہوئے نا یا اللہ پاک دے اسماء دا ذکر ہوئے، قرآن پاک دی اس آیت دا ٹکڑا اپنے ذہن اندر رکھیا کرو، لیسا کمثلہ شیء، ساڈے رب ورگی کوئی بھی چیز ہو سکتی نہیں، اللہ دی مثل کوئی نہیں، وہ دی جیڑی بھی صفت ہے وہ دی شان تے لائق ہے، نرالی ہے، انوکھی ہے، بے مثال ہے، اور اللہ تبارک و تعالی دی ذات ہر قسم دے عیب تو پاک۔ سرکار پاک اسلام نے فرما دیتا ہے کہ اللہ پاک مسکراندے نے، ساڈا ایمان ہے کہ اللہ مسکراندے، اللہ کس طرح مسکراندے نے، کما یلیق بشانہ، جس طرح اللہ دی شان دے لائق ہے اسی طرح اللہ پاک مسکراندے۔ دیکھو نا کوئی شک نہیں اس بات اندر کہ ماں باپ نو ایک بچہ خوش کرتا ہے، اچھی بیٹی ہوتی ہے، اچھا بچہ ہوتا ہے، وہ دی کوشش یہ ہوتی ہے کہ میرے والد کا چہرہ کھلا جائے، میری والدہ کا چہرہ مسکرا جائے، یا میرے استاد کا چہرہ پر رونق ہو جائے، خوش ہو جائے۔ لیکن میرے پیارے بھائیو، ساڈے اندر اعلیٰ ترین اور ساڈے اندر بہترین افضل ترین انسان ہوئے جڑا اپنی ہرس حوث نو لگام دے کے اپنی زندگی دے اندر ایسے اعمال کرتا ہے کہ جن اعمال نو دیکھ کے اللہ عرش تے مسکرا دیتا ہے۔ اور تسی کی سمجھتے ہو اللہ پاک دی مسکراہٹ یہ کوئی معمولی جہا عمل ہے؟ اللہ اکبر، میں توحیدی طور سے تانوں ایک حدیث سنانا، میرے پاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اذا ضحک ربک الی عبد فی الدنیا فلا حساب علیہ۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں دنیا دے اندر اپنے کسی بندے دا اللہ تبارک و تعالی کوئی خاص عمل دیکھ کے اگر مسکرا پائے گا نا تو قیامت والے دن اس بندے دا اللہ حساب نہیں دے گا۔ احباب
احباب گرامی قدر، اللہ پاک کا مسکرانا یہ بندے واسطے کوئی معمولی اعزاز نہیں، یہ کوئی معمولی شرف نہیں۔ اللہ دی قسم عربی آتی ہوئے تے بندے دا دل باغ باغ ہو جائے۔ اذا ضحک ربک، جب وہ مسکراتا ہے تیرا پروردگار، الا عبد، کسی بندے کی طرف دیکھ کر، فی دنیا میں، فلا حساب علیہ، تو کل قیامت کے روز اس بندے کا اللہ تبارک و تعالی حساب نہیں لے گا۔ دعا کرو اللہ سانو یہ شرف نصیب فرمائے، اللہ پاک سانو یہ شرف عطا فرمائے۔ محترم بھائیو اور میریاں معززات، کئی لوگاں دیاں حرکتاں ویکھ کے شیطان خوش ہوندا ہے، کئی لوگاں دیاں حرکتاں دیکھ کے گندے لوگ خوش ہوندے نے، کئی لوگاں دیاں حرکتاں دیکھ کے بد عمل لوگ خوش ہوندے نے۔ وہ کائنات دے بدترین اور بد نصیب لوگ نے، اور اعلیٰ ترین لوگ وہ نے جنہاں دے اعمال دیکھ کے انہاں دا رب عرش تے مسکرا پیندا ہے۔ ایک صحابی غالباً جنہ کا نام ہے ابو رسین العقیلی رضی اللہ تعالیٰ، ایک دن نبی علیہ السلام نے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یضحک اللہ کے نبی جی کیا اللہ پاک بھی مسکراتے ہیں؟ نبی علیہ السلام نے فرمایا ہاں میرے صحابی، قال نعم، اللہ پاک اپنے بندے دے نیک اعمال کو دیکھ کے مسکرا پیندے نے۔ صحابی کہنے لگے قال لن نعدم بالرب یضحک خیرا، اللہ دے رسول جیڑا رب اپنے بندے دے اعمال ویکھ کے مسکرا پیندا ہے، پھر اس اللہ دے گل اللہ دی بھلائی تو اسی محروم نہیں رہ سکتے، اس اللہ دی خیر رحمت جنت تو اسی محروم نہیں ہو سکتے۔ تو آئیے چند ایسے اعمال کہ بندہ وہ اعمال کرے تے اللہ بندے دے اوتے خوش ہو جائے، اللہ مسکرا دے وے۔ احباب گرامی قدر، بلا تغییر بلا تغییر میں ایسے اعمال کا تذکرہ کرنا چاہنا۔ ویسے اگر احادیث کا مطالعہ کیتا جائے نا تو ایسے صحابہ کا پتہ چلتا ہے کہ صحابہ دے واقعات نے کہ انہوں نے کوئی عمل کیتا، انہوں کا عمل دیکھ کے عرش تے اللہ پاک مسکرا ہے۔ اگر میں صحابہ کا تذکرہ کرنے لگ جاواں تے بات لمبی ہو جائے گی، بس میں چند ایسے اعمال ذکر کرنا، لیکن چلو تہاڈے ٹیسٹ واسطے، ضیافت واسطے، مہمان نوازی واسطے اور ایمان دی تازگی واسطے صحیح البخاری مسلم اندروں میں ایک واقعہ کا سنا دینا۔ ایک صحابی جنہوں نے عمل کیتا تے اللہ پاک انہاں تے مسکرا پے۔ احباب گرامی قدر، دعا کرو محبت دے نال اللہ پاک سانو اپنی رحمت دے نال معاف کر کے اللہ کل قیامت دے روز بغیر حساب دے اللہ سانو جنت عطا فرمائے۔ اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے، سنیے ذرا اللہ دی پاک کلام۔ اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، آئیے لوگوں میں تواڈے سامنے ایسے اعمال بیان کراں جن اعمال نو دیکھ کے اللہ بندے تے راضی ہو جاندا ہے، اللہ بندے تے خوش ہو جاندا ہے، اللہ بندے دے اعمال دیکھ کے مسکرا پیندا ہے، اللہ اپنے بندے دے نیک عمل دیکھ کے مسکرا پیندے نے۔ کیا شاناں نے اس انسان دیاں جن ول ویکھ کے رب رحمان مسکرا پے، کیا شاناں نے اس مسلمان دیاں جن ول ویکھ کے رب رحمان مسکرا جائے۔ قرآن پاک دے اندر اللہ پاک نے کی فرمایا ہے، فرمایا واللہ ورسولہ احق ان یرضوہ ان کانوا مؤمنین۔ لوگوں اللہ زیادہ حق رکھ دے، اللہ دے رسول زیادہ حق رکھ دے، اللہ پاک نو خوش کریا کرو۔ این یرضوہ، اپنے اللہ نو راضی رکھو، اپنے اللہ نو خوش رکھو، اللہ دے رسول پاک نو خوش رکھیا کرو۔ اگر تواڈے دلاں دے اندر ایمان وسدا ہے، اگر تواڈے دلاں دے اندر ایمان دی رتی موجود ہے، پھر اپنے اللہ نو اپنے تے خوش رکھیا کرو۔ آگے لوگوں
رب دے رسول نو راضی کرو، اپنے اللہ نو راضی کرو، اللہ نو خوش کرو، اللہ دے رسول نو خوش کرو۔ اللہ مسکراتا ہے تے اللہ دے رسول بھی مسکراتے رہے۔ واسے صحابہ میں تواڈے تے اپنی ہر جوانیاں قربان کر دیاں، میں اپنا علم و عمل قربان کر دیاں۔ اللہ دی قسم زمین بھر سونا ہوئے میں صحابی دیاں جتیاں تو قربان کر دیاں، جنہاں نے نبی پاک دے آنسو بھی ویکھے نے تے نبی پاک دیاں مسکراہٹاں بھی ویکھیاں نے۔ تائیں تے ہر میں تیسرے جمعے منبر تے آنا، ہر دوسرے تیسرے جمعے آنا، میرے ظالموں نبی دے صحابہ نو معاف کر دیو، نبی دے صحابہ دے بارے اپنی زباناں نہ کھولیا کرو۔ اے تے نبی دے حضر دے ساتھی نے، اے تے نبی دے سفر دے ساتھی نے، اے نبی پاک دی غمی دے ساتھی نے، نبی پاک دی خوشی دے ساتھی نے، جنہاں نے نبی پاک نو روندیاں بھی ویکھیا تے نبی پاک نو ہسدیاں بھی ویکھیا۔ اللہ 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 صحابہ کرام جے نبی پاک دیاں ہسدیاں تاڑاں نظر آئیاں نے تے صحابہ نے تاڑاں ہی بیان کر دتا۔ صحابہ نے بھی نا پورے محبت دے کیمرے فٹ کیتے سن، جے نبی پاک دے سامنے دندان نظر آئے نے صحابہ نے دندان بیان کر دیتے نے۔ اللہ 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 آئیے لوگوں آج میں تذکرہ کرنا چاہنا ایسے اعمال کے تمہارا رب مسکرا جائے، ایسے عمل جدو بندہ زمین تے کرے تے آسمان تے اللہ مسکرا بندہ۔ میں قربان جاواں میرے پیغمبر دے ایک صحابی نے انہاں دا تانوں واقعہ سنانا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے۔ واقعہ صحیح مسلم دے اندر موجود ہے۔ اللہ دے پیغمبر دے کول ایک آدمی آیا، ایک بندہ آیا، اتا رجل الی النبی صلی اللہ علیہ وسلم فقال اصحابنی الجہد۔ نبی پاک دے کول ایک بندہ آیا، آگے کہن لگا رب دے نبی جی مینوں بھوک بڑی لگی ہے، مینوں پیاس بڑی لگی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک چھوٹے سے صحابی نو بلایا، اپنے گھر بھیجیا۔ اللہ دے پیغمبر نے فارسل الی نساء، نبی پاک نے اپنی بیویاں ول بھیجیا، اپنی عورتاں ول، اپنی ازواج ول پیغام کھلیا کہ گھر دے اندر کوئی سامان ہے تے دے دیو، مہمان آیا۔ میں قربان جاواں لوگو 9 گجرے نے نبی پاک دے، 9 ازواجات نے، 9 گجریاں دے اندر نبی پاک دیاں فلم یجد عندہن شیئا دے جواب کی ملیا۔ اللہ دے پیغمبر جی نہ گھر اندر کھجور ہے، نہ کوئی آٹے دا پیڑا ہے۔ اللہ دے پیغمبر جی گھر اندر کھان دی کوئی چیز موجود کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں لوگو میرے پیغمبر کی صلاۃ و سلام پر ایک بیوی نے آکھیا اللہ دے پیغمبر گھر اندر تھوڑا جہا مشکی دے اندر پانی موجود ہے۔ اوے لوگو دیکھ لو میرے نبی پاک دے گھر دے اندر کتنا فقر ہے، میرے پیغمبر دی برداشت دیکھ لو میرے پیغمبر دی دنیا تو بے رغبتی کتنی ہے۔ پیغمبر چاہتے بہت پہاڑ سونے دا بن جاتا، میرے پیغمبر دے کول مہمان آیا، گھر اندر کھجور بھی موجود نہیں، گھر دے اندر گندم دی روٹی تک موجود نہیں۔ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نو جدو انکار ملے، جدو میرے پیغمبر نو انکار ملے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے دی آکھیا یار اچھا گھر میں پتہ کروایا تے بڑی معذرت کوئی شے لبھی نہیں، ورنہ میں تیری مہمان نوازی کردا تے ہن میرے اے نہیں آکھیا کہ معذرت کوئی شے وجود نہیں، بلکہ جدو انکار ملے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا الا رجل یسیفہ یرحمہ اللہ۔ او میرے صحابہ مہمان آیا، میں اپنے گھر اندر پیغام کلیا، میرے گھر اندر کوئی چیز موجود نہیں، کیڑا میرا صحابی ہے جڑا اس مہمان نو نال لے جائے، اینو کھانا کھلا دے وے، اینو پانی پلا دے وے تے میں اللہ دا نبی دعا کرنا اللہ دے دنیا اندر بھی رحم کر دے، اللہ آخرت اندر بھی رحم کر دے۔ سارے صحابہ خاموش نے، فقام
رجل من الانصار، ایک انصاری صحابی اٹھے کہنے لگا اللہ دے نبی جی انہوں نے اپنے گھر لے جانا، اج نبی پاک دے مہمان نو ہجے کوئی دوروں مہمان اچھا نبی پاک نو کوئی ملن نہیں آیا، کوئی نبی پاک دا خاص رشتہ دار نہیں آیا، دیکھ لو غریباں نال نبی پاک دی محبت کتنی ہے۔ اللہ دی قسم 10 روپے دے کے اسی 4 قدم چلدے ہیں تک نا وہ 10 نو گنتے رہتے ہیں کہ انج دا ہوئے گا انج دا نہ انج نہ کریا کر۔ نبی علیہ السلام کا کوئی خاص مہمان نہیں، بس ایسے ہی آیا اللہ دے نبی جی بھوک لگی ہے پیاس لگی ہے، صحابی گھر لے کے ٹر گیا، وہ باپے وہ بزرگوں دی ماں بہنوں غور کرتی جایا سے اللہ دے نبی دا صحابی جدوں اس مہمان نو گھر لے کے گیا تے نبی دے مہمان دے بارے اپنی بیوی نو جا کے کہتے سونے الفاظ کہندا سیف رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تتکریہ شیعہ من اللہ والیے نبی پاک دا مہمان آیا ہی اج گھر دے اندر کوئی شے نہیں بچنی چاہیے، جو کچھ بھی یہ لے آ کے مہمان دے سامنے رکھ دے، اج گھر اندر کچھ بچنا نہیں چاہیے، لا تتکریہ شیعہ گھر اندر کوئی چیز نہ بچے۔ وہ لاہوریو جدوں صحابی نے اینی گل کیتی ہے ایمان والی بی بی کہندی ہے واللہ ما فی البیت الا قوت سبیا، کہنے لگی اللہ والے ہو نہ گھر اندر ستونے، اللہ والے ہو نہ گھر اندر کھجورانے، اللہ والے ہو نہ گھر اندر گندم موجود ہے، اللہ والے ہو نہ گھر اندر کھان پین دا کچھ سامان موجود ہے، تھوڑا جہا خشک جہا سامان ہے جڑا بچیاں نے کھانا ہے، رات دا ڈنگ ڈنگ جانا ہے، جڑا بچیاں نے کھا کے سو جانا ہے۔ اللہ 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 صحابی کہنے لگے دی اللہ والیے فنبئہم، اور بچیاں نو کسے بہانے نال تھپک کے سلا دے، نٹ بھی بطوننا آپ بھی بھوکھی لیٹ جا میں بھی بھوکا سو جاواں گا، مہمان جیڑا اے سامنے کھانا رکھ دے تے دیوا بہانے نال آ کے بند کر جائی، میں منہ ہلاندا رہاں گا سمجھے گا نال کھانا کھا رہا ہے۔ اللہ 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 اور بھابے او میں کیوں نہ انہاں صحابہ دی عظمت تو اپنی جوانیاں قربان کر دے ہاں۔ اج کوئی کالی زبان والا میرے نبی دے یاراں دے بارے گل کرے تے میرے نبی دے صحابہ دی شان تے کوئی آ جا سکدی نہیں آ سکدی۔ او لوگو نبی دے صحابی بہ گئے نے، دوویں میرے نبی دے یار بیٹھے نے تے صحابہ مہمان نے کھانا شروع کر لیا ہے۔ اللہ والی بی بی آئی ہے انہیں آگے انج دیوا بہانے نال بجھا دیتا ہے۔ اج دی کوئی بی بی ہوندی انہیں کہنا ہی جان لے گا اینو اب میں اپنے بچیاں نوں بھکھیا نہیں سلا سکدی۔ اللہ دی قسم بڑیاں بڑیاں ایمان والیاں تے صابراں تے شاکراں بیویاں جتھے موجود ہیں نا اوتھے بڑیاں بڑیاں تشدد عورتاں بھی موجود نے۔ میری ماں بہنوں دیکھو ایمان والی عورت دا کردار کی ہے، دیوا بند کر دیتا ہے، دیوا بند کر دیتا ہے، آپ بھی بھوکھی لیٹ گئی ہے، بچے بھی بھوکے سو گئے نے، نبی دا یار آپ بھی بھوکا ہی سو گیا ہے، دن چڑھیا مہمان نو نال لیا تے نبی پاک دے کول پیا ہوندا ہے۔ اللہ دی قسم مہمان نو لے کے نبی پاک کول خارج پہنچیا ہے، اللہ نے جبریل نو پہلے ہی کر دیتا ہے۔ جبریل آ گئے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ادھروں جبریل آئے نے، ادھروں مہمان نو لے کے نبی پاک دے کول نبی دا صحابی آ گیا تے نبی پاک فرماندے نے او میرے صحابی راتی دیوا بند کر کے کیڑا عمل کیتا ای، راتی دیوا بند کر کے کیڑا عمل کیتا ای، تو گھر اندر نگے جے کوٹھے اندر عمل کیتا ہے۔ صحیح اللہ تیرا اللہ عرش تے مسکرا گیا،
تو گھر اندر عمل کیتا ہے تے تیرا رب آسمان تے مسکراندا رہیا ہے. لوگوں پتہ چلدا ہے لاہوریو پتہ چلدا ہے جیڑا بندہ پیٹ کٹ کے کسے نوں کھلاوے رب سمجھ تے مسکراندا جے تے جے تے رب مسکرائے گا. میں سیدی سندر پڑھیا ہے قیامت والے دن اللہ دے کولوں حساب نہیں لے گا. اللہ سانو اپنی مسکراہٹاں نصیب کر دے. اور ویرو میں جڑی گل بیان کرنا چاہنا اپنے آپ کو پیچھے رکھ کے جڑا کسے غریب مسکین نوں اگے کردا ہے اپنے جس بندے دے اندر احسان دا جذبہ ہے جس بندے دے اندر قربانی دا جذبہ ہے جڑے بندے دے اندر لوکاں نوں کھلاون پلاون دا جذبہ ہے اللہ دی قسم جڑا بیوی بچیاں نوں بھکھا رکھ کے کسے دا پیٹ پالن دی کوشش کردا ہے ظاہری گلاں اللہ اس بندے دے سمل تے مسکرا پیندا ہے. اللہ میں ویکھیا معاشرے دے اندر بہن ڈردی ہے دے بھوئے تے نہیں آندی سکا بھرائے دے بھوئے تے نہیں آندا بچیاں نوں چھٹیاں ہوئیاں نے ماپیاں دے بیٹی ڈردی نہیں آندی میرے بھراواں نے 2 دن پہلے تے مینوں تانے مار مار کے ادھی نہیں رہن دینا. ویریا نا اج کریا کر میں زندہ مثالاں ویکھیاں نے تواڈے گھر آٹا مک گیا سی ساڈے اللہ دے یہ جدیاں گلاں سنن نوں ملدیاں نے. اللہ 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 لوگو آؤ میں دسنا چاہنا ساڈے کم کوئی پیسہ نہیں جیون والا ساڈے معاشرے دے اندر جوڑی چلدا ہے جوڑی چلدا ہے جوڑی چلدا ہے ایک جوڑیاں تیرے کم نہیں آونیاں. الحاق متکاسر التاسر تو بل مقابر جہاں قبری ہے بڑے بڑے وڈیرے ٹر گیا دنیا تو تے جاندے کہہ کے اپنی لاتاں نوں ساڈے ہاتھ کفن چوں باہر کر دے اجے ابو جی کیوں کڈنے نے او پتر دنیا والیاں نوں پتہ لگ جائے بادشاہ دنیا تو خالی ہاتھ جا رہے ہیں. توجہ فرمانا 3-4 عمل میں بیان کر کے بات کو ختم کرنا. میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد ذرا گج کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قرآن آیا فرمایا اللہ و رسولہ احق ان یرضوہ ان کانوا مؤمنین. لوگوں رب نو خوش کرو رب دے رسول نو خوش کرو. اگر تواڈے دلاں دے اندر ایمان ہے رب مسکراندا ہے. روایت بخاری دے اندر اللہ دے پیغمبر اسلام نے فرمایا یذهب اللہ الی رجلین یقتل احدهم الآخر. نبی کل کے نام علیہ السلام فرماتے ہیں اللہ تو مسکرا پیندے نے جدوں 2 بندے ایک بندے نے ایک بندے نوں قتل کر دیتا ہے. قتل کرن والا بھی جنت اندر چلا گیا ہے تے قتل ہون والا بھی جنت اندر چلا گیا ہے. قاتل بھی جنتی ہے مقتول بھی جنتی ہے. گل سمجھ نہیں آئی میں سمجھانا قاتل بھی جنت اندر مقتول بھی جنت اندر. مثال دے طور تے مسلماناں تے کافراں دی جنگ جاری ہے. کافر نے وار کیتا ہے کافر نے تلوار چکی ہے کافر نے فائر کیتا ہے. مسلماناں دے اندر کسے نوں زخم لگا ہے تے مسلمان شہید ہو گیا ہے. شہید اللہ دی جنت اندر چلا گیا ہے. اے جڑا کافر ہے جن نے فائر کیتا ہے جن نے تلوار چلائی ہے تھوڑے عرصے دے بعد انہیں اسلام قبول کیتا ہے اے بھی اللہ دی جنت اندر چلا گیا ہے. اللہ پاک مسکرا دیندے نے اللہ پاک کو تو مسکراندا ہے. میں تانوں مثال دینا نبی پاک دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دا چچا لاہوریو کدی کدی میرے نبی پاک فرمایا کرتے چاچا مینوں تیرے وچوں اپنے باپ دیاں خوشبوواں آندیاں نے. باشی میرا حرم ہے نا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ تے میدان تے شہید کر دیتا. حضرت حمزہ شہید ہو کے اللہ دی جنت اندر کچھ عرصہ گزریا ہے. باشی کلمہ پڑھ کے باشی بھی اللہ دی جنت اندر. اللہ مسکرا دیندے نے قاتل بھی جنتی ہے مقتول بھی جنتی ہے. آئیے ہوا پہ سیرکار نتیجہ بندہ بیان کرا اللہ کی میں مسکراندے نے فرمایا سلاسۃ یحبهم اللہ ویذهب
इलैहिम व यस्तबशिरु बिहिम। नबी पाक ने फरमाया तीन बंदियां नाल अल्लाह प्यार भी करदा है, तीन बंदे ने ते रब उन्हां नाल तीन तरह दा सलूक करदा है। सलासतु युहिब्बुहुमुल्लाह, तीन तरह दे बंदे ने उन्हां नाल रब प्यार भी करदा है। व यज़हबु इलैहिम, अल्लाह उन्हां नाल वेख के मुस्कुरांदा भी है ते व यस्तबशिरु बिहिम, उन्हां नाल वेख के अल्लाह खुश भी हो जांदा है। अल्लाह अकबर। अल्लाह पहले बंदे दा मैं तज़किरा करा, फरमाया जिहदे अल वेख के रब मुस्कुरांदा है, जिहदे अल वेख के अल्लाह खुश हो जांदा है, जिहदे अल वेख के अल्लाह मुस्कुरान लग पैंदे ने। फरमाया नबी पाक ने पहला बंदा मुजाहिद आदमी है जेड़ा मैदान जिहाद दे अंदर या बॉर्डर दे उत्ते सारी रात पहरा दिंदा है, जेड़ा बंदा कौम दी हिफाजत वास्ते, कौम दे दिफा वास्ते या मुजाहिद बंदा मैदान जंग लगे है, जंग जारी है ते फौजी आदमी लड़ रहा है अल्लाह के रस्ते दे अंदर, तलवार चला रहा है, असला चला रहा है। ते नबी पाक ने फरमाया कुछ मुसलमान जेड़े ने डर दी वजह तो पीछे हो गए ने, पर फौजी फिर भी डट के मुकाबला पिया करदा है, दुश्मन के सामने सीना तान के खड़ा है, ये मुकाबला कर रहा है। इम्मा अन युक़तल, इन्हू कोई डर नहीं मैनू शहीद कर दिता जाएगा, इन्हू कोई डर नहीं मैनू शहादत मिल जाएगी। डट के खड़ा सीना तान के ते अल्लाह पाक अपने फरिश्तियां नू की कहंदे ने, उन्जुरु इला अब्दी कैफा सबरा नफ्सहु, देखो मेरे फरिश्तियों मेरा बंदा सबर का इजहार किवें पिया करदा है, देखो मेरे फरिश्तियों मेरा बंदा दुश्मन के मुकाबले ते किवें डट के खड़ा है। अल्लाह ऐसे मुजाहिद नाल प्यार भी करदे ने, अल्लाह ओदे अल वेख के मुस्कुरा भी पैंदे ने ते अल्लाह खुश भी हो जांदे ने। अल्लाह अल्लाह अल्लाह। आइए लोगो यज़हबु इलैहिम, अल्लाह ताला खुश करो, दुआ करो अल्लाह सानू अपनी मुस्कुराहटां नसीब कर दे। ते एक होर दुआ करो अल्लाह साडे इन्हां मुजाहिदां फौजियां नू ईमान नसीब कर दे। अल्लाह दी इज्जत दी कसम है कि इन्हां फौजियां नू अपने शान दा पता लग जाए ना, अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना, एक आम बंदे दी जिंदगी भर दी इबादत दे पासे ते एक फौजी आदमी तौहीद परस्त बंदा ओदा एक रात दिन दा पहरा कौम दी हिफाजत वास्ते एक पासे, तेरी मेरी जिंदगी भर दी इबादत मुकाबला नहीं कर सकती। पर दुआ करो अल्लाह पाक इन्हां नू मजीद ईमान दी गैरत नसीब फरमाए। आइए हज़रात ज़ीवकार फरमाया अल्लाहु व रसूलुहु अहक्कु अन यरज़ूहु इन कानू मुमिनीन। लोगों रब नू खुश करो, रब दे रसूल नू खुश करो। अल्लाह अल्लाह। पहला बंदा जिहड़ा किसी नू कतल कर देवे ते कतल होण वाला भी जन्नत अंदर ते कतल करन वाला भी जन्नत अंदर, कातिल भी जन्नती मकतूल भी जन्नती। जिहदे अंदर जज्बा इसारे, जिहदे अंदर जज्बा कुर्बानी है, जिस बंदे दे अंदर किसी नू खिलाण पिलाण दा जज्बा है ओदे ते रब मुस्कुरा पैंदा है। ते तीजा मुजाहिद आदमी जिहड़ा मैदाने जिहाद अंदर डट के मुकाबला करदा है दुश्मन दे सामने, रब इहदे ते मुस्कुरा पैंदा है। चौथे बंदे दा जिक्र सुन लो, आका फरमाते ने वल्लज़ी लहू इमराअतुन हसना, इस बंदे ते भी अल्लाह मुस्कुरा पैंदे ने। घर अंदर खूबसूरत बेड भी मौजूद है, खूबसूरत कमरा भी मौजूद है, खूबसूरत बीवी भी मौजूद है, खूबसूरत बिस्तर लिहाफ भी मौजूद है, लेकिन फयकुमु मिनल लैल, इन्हें रात दे टाइम बिस्तर भी छड़िया, इन्हें लिहाफ भी छड़िया, इन्हें बेड भी छड़िया, इन्हें बीवी नू भी छड़िया ते सामने रब ते आके नमाज तहज्जुद नीत के खड़ा हो गया, रब दे सामने क़याम करन लग गया। ते जदों क़याम कर रहा हुंदा अल्लाह दे अल वेख के मुस्कुरा रहे हुंदे ने ते अल्लाह पाक ना अपने फरिश्तियां नू कहंदे ने, ओ तेरे फरिश्ते ओ यादारू शहवताहू, देखो मेरे बंदे ने अपनी नींद छड्डी है, मेरे बंदे ने अपना आराम छड्डिया है, मेरे बंदे ने देखो अल्लाह वालियो अल्लाह फरमाते ने मेरे बंदे ने अपना बेड छड्डिया, कमरा छड्डिया, अपनी शहवत
چھڈی ہے۔ اللہ فرماتے نے فرشتے دیکھو کنے میرے سامنے کدی سجدے کردا ہے، کنے میرے سامنے کدی رکوع کردا ہے، کنے میرے سامنے کدی قیام کردا ہے۔ اللہ فرماتے نے نبی پاک نے فرمایا اگر چاہتا تے سو سکدا سی، کوئی زور نہیں کوئی زبردستی نہیں، لیکن پھر بھی یہ میرے پیار اندر آ کے مصلی تے کھڑا ہو گیا ہے۔ اللہ مسکرا پیندے نے جیڑی بیوی رات نو اٹھ جائے مصلی تے آ جائے، اللہ مسکرا پیندے نے آج دے کہن والا بڑی پیاری گل کردا ہے، پوچھ کر کے آ جا جلد مصلی تے کر پروسائی کو رب اکلے تے ہے ایہو طریقہ پاک محمد عربی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، جاگ بندیا جاگ ویلا سرگی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، جو کوئی بندہ جو کوئی بندی جو کوئی بندہ جو کوئی بندی رب اگے آن کھلوندا اے، سر سجدے وچ رکھ کے تے رب اگے روندا اے، رب دی قدر کردا ہے اس دی اس عرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، جاگ بندیا جاگ ویلا سرگی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ دعا کرو اللہ پاک سانو قیامت لیل نصیب کر دے۔ فرمایا اللہ و رسولہ احق ان یرزوہ۔ آج کے حضرات زیوکار میں نہیں کہتا روزانہ اٹھو، میں نہیں کہتا کہ تسی پورے 8 ہی نفل پڑھو، اللہ پالے ہو کدی کدی اٹھیا کر ہفتے سے 2 بار بانی بنا لے، 3 بار رات نو 2 2:30 4 بجے 4:30 بجے جب اٹھ کھل جائے 2 ہی پڑھ لیا کر، فطر ہی پڑھ لیا کر۔ لوگ کہتے ہیں قاری صاحب ٹینشن نہیں ختم ہوندیاں، مصیبتاں نہیں مکدیاں، اولاداں نہیں لبدیاں، کاروبار تنگ ہو گیا۔ میں کہنا جدوں اللہ ساریاں مصیبتاں دے بھڑیاں نوں کنڈے لا کے رب دے دروازے کھول دے، اودوں تو کملیا سلطان نے اودوں اٹھ کے منگیا کر، اللہ تے اودوں آ کے کہندے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، اور مینوں ملن نوں لگدا کوئی کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، بوئے چوکیدار کوئی میں بٹھایا نہیں۔ آج کے حضرات زیوکار میں جڑی آخری 2 باتاں کر کے بات ختم کرنا چاہنا، نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنا پیٹ کھٹ کے کسی نوں کھلائے رب دے تے مسکرا پیندا ہے، قاتل مقتول جنتی ہو جان رب مسکرا پیندا ہے۔ اللہ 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 میدان جہاد اندر او لوگو جڑا مجاہد ڈٹ کے مقابلہ کرے رب دے تے مسکرا پیندا ہے، جیڑا جوڑا رات نوں اٹھ کے مصلی تے آ جائے رب انہاں تے مسکرا پیندا ہے، رب انہاں تے راضی ہو جاندا ہے۔ چوتھا بتا سن لو میں قربان جاواں، میرے آقا فرماتے ہیں اللہ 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 والذی یکون فی سفرہ وکان ربن فسحیر ونصیب فبچ وحاجہ۔ نبی پاک نے فرمایا ایک بندہ دور دراز لمبا سفر کر کے گیا ہے، بیوی بچے دے نال نے، یار بیلی سجنے دے نال نے، سفر کر کے دور دراز گیا ہے، مثال دے طور تے لاہور ملتان گیا یا راولپنڈی یا اسلام آباد تر گیا ہے، تے رات نو تھکیا بڑا ہے، گھر والے بیوی بچے یار بیلی سارے تکیے لگے نے تے آرام نال سو گئے نے، اے بندہ ستا نہیں، انہیں وضو بنایا تے وضو کر کے آقا فرماندے نے بھایا کو اے 2 رکعت نفل نماز مصلی تے کھڑ کے پڑھ دے، جدوں اے 2 نفل پڑھ رہا ہوندا ہے فساہی کلا اللہ اے دل ویکھ کے مسکرا رہا ہوندا ہے۔ ویسے نا بندہ دونوں کے دل تھکا بٹا ہے نا، تے بندہ صرف 2 رکعت رات نوں پڑھ کے سو جائے، اللہ دی عزت دی قسم ہے اللہ بندے دیاں ساریاں تھکاوٹاں ہی دور کر دیندا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور ویریو اللہ فرماتے ہیں کوئی مجبوری نہیں کوئی زبردستی نہیں، صرف میرے پیار دے اندر کدی موقع لگ جائے نا تے 2 رکعتاں پڑھیا کر،
تے اپنے اللہ دے کولوں دعا منگیا کر. میں نفل نماز دی فضیلت تے خزانے نہیں دس رہا, میں صرف اتنا دس رہا جڑا رات نوں اٹھ کے 2 رکعتاں پڑھدا ہے تہاڈا رب دے ال ویکھ کے مسکرا پیندا ہے. واللہ ورسولہ احق ان یرزوہ ان کانوا مؤمنین. آئیے میں آخری جلدی آخری مسکراہٹ والے بندے دا تذکرہ کر کے بات نو ختم کرنا چاہنا. آخری کیڑا جلدی ہے جدے ال ویکھ کے اللہ مسکرا پیندے نے. اللہ اکبر اللہ. امیرو میں قربان جاواں میرے اللہ دا بندے نال پیار. اللہ اکبر اللہ. اللہ میں بندے دے عمل ویکھ کے مسکراندا ہے. جدے دل اندر اظہار دا جذبہ ہے, قربانی دا جذبہ ہے, رب دے ال ویکھ کے مسکرا پیندا ہے. جیڑا مجاہد میدان جہاد اندر ڈٹ جائے او دے ال ویکھ کے بڑا رب مسکرا پیندا ہے. جیڑا قاتل مقتول جلدی ڈر جائے جنت اندر چلا جائے رب دے ال ویکھ کے مسکرا پیندا ہے. جیڑا چوڑا رات نو بستر چھڈ کے لحاظ چھڈ کے خوبصورت اپنا بیڈ چھڈ کے مصلی تے آ جائے رب دے ال ویکھ کے مسکرا پیندا ہے. رب دے تے راضی ہو جاندا ہے. تے جیڑا بندہ لمبا سفر کر کے آئے سارے تھکے نے, تھکاوٹ اینوں ہی ہے, نیند اینوں ہی ہے, سونا چاہتا سو سکدا سی لیکن خالص رب دے پیار اندر بھایا کو مصلی تے کھڑ کے ہے تے رب دے سامنے صرف 2 رکعتاں پڑھدا ہے. او لوگوں 5 بندیاں دا ذکر کر دتا ہے. اتے ال ویکھ کے بھی تہاڈا رب مسکرا پیندا ہے. آگے میں آخری باتاں کر کے بات کو ختم کرنا چاہنا. اللہ اکبر اللہ. نبی کل کے نام امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا یتجلی ربنا تبارک و تعالی ظاہرا یوم القیامہ. اے حدیث کا ترجمہ کرتے ہیں عربی آئے تے تو لہلہا جائے تیرا دل مچل جائے. یتجلی ربنا تبارک و تعالی ظاہرا یوم القیامہ. آقا فرماتے ہیں قیامت والے دن جنتیاں نو سب کچھ لب جائے گا. خواہش کرن گے اللہ فلا پھل کھانا ہے, پھل آئے گا, چھلکا اتر جائے گا, منہ اندر بیٹھ جائے گا. 33 سال دے جوان سارے ہوتے بڑیاں موجاں دے اندر تے اللہ کہن گے جنتیو ہور تے نہیں کچھ چاہیدا. تے جنتی کہن گے ربا اتے محل نے تھلے دودھ دیاں نہراں, تھلے شراب طہورا دیاں نہراں, تھلے شہد دیاں نہراں, اللہ ہور کی چاہیدا ہے. آقا فرماندے نے جنتیاں دی سب تو پہلے جنت دے اندر تہاڈا رب جڑی مہمان نوازی کرے گا اپنی مسکراہٹاں دے نال کرے گا. تہاڈا رب اپنے چہرے تو پردہ ہٹائے گا تے جنتی ساری نعمتاں بھول جان گے. اور وچ جنتاں تے عجب نظارے ہون گے, اودیاں رحمتاں دے چل تے فوارے ہون گے. جیو کڈا سونا بیلا دل بہار ہوئے گا جدوں جنت وچ رب دا دیدار ہوئے گا. ایتھے جھکن والے چہرے اوتھے سارے ہون گے, وچ جنتاں دے عجب نظارے ہون گے. اللہ سانو اپنی مسکراہٹاں نصیب کر دے. اللہ سی گناہگاراں نو اپنی مسکراہٹاں نصیب کر دے. فرمایا یتجلی ربنا تبارک و تعالی ظاہرا یوم القیامہ. جنت دے اندر سب تو پہلی جنتیاں دی مہمان نوازی رب اپنی مسکراہٹاں دے نال کرے گا. تے مینوں نبی پاک دی حدیث یاد آ گئی. آقا فرماتے نے جدے کہ دنیا دے اندر رب مسکرائے گا قیامت والے دن اللہ دے تو حساب نہیں لے گا. آخری جنتی دا ذکر سن لو تے میں گل ختم کراں. آقا فرماندے نے اللہ اکبر اللہ. کل قیامت دا دن ہوئے گا آخری جنتی جدوں اللہ دی جنت وال آئے گا. اللہ کدی چلدا ہے کدی ڈگدا ہے تے اگ دے شولے دے اوتے پے رہے نے تے سامنے اینوں ایک درخت نظر آوندا ہے. درخت نوں ویکھ کے کہندا ہے اللہ تسی میرے اللہ نہیں, اللہ میں اس درخت دے تھلے جگہ دے دے, اللہ میں اس درخت دے نیڑے کر دے. پہلی تے دعائیں کرو اللہ سانو نان سٹاپ بغیر حساب دے اپنی جنت عطا فرما. جے کتے بریک لگ گئی نا تے اللہ دی قسمیں مل کے بولو اسی رب نوں حساب دے سکدے نہیں, دے سکدے. کیوں؟ ان بطش ربک لشدید. تواڈے رب دی پکڑ بڑی سخت ہے.
آخری جنتی اللہ کہنے کے بندیا تینوں درخت دے میرے تے کر دینا پر میرے نال معاہدہ کر میرے کو ہور مطالبہ نہیں کرے گا میرے کو ہور کچھ نہیں منگے گا تے جنتی کہے گا اللہ میں وعدہ کرنا میں ہور مطالبہ نہیں کراں گا اللہ اینو درخت دے تھلے کر دین گے آقا فرماتے ہیں اینو مزید صحیح ابن حبان اندر روایت موجود ہے بخاری دے اندر روایت موجود ہے اللہ اکبر اللہ امام مسلم رحمت اللہ علیہ اپنی صحیح مسلم دے اندر روایت لے کے آئے ہیں آقا فرماتے ہیں اینو مزید ایک خوبصورت درخت نظر آئے گا درخت والے کے کرے گا اللہ سونیا تینوں کی فرق پیندا ہے مینوں اس درخت دے نیڑے کر دے اللہ کہنے کے بندیا اگے میرے نال معاہدہ کیتا ہی میرے نال وعدہ کیتا ہی کہ میں ہور مطالبہ نہیں کراں گا تے ہن پھر تو اپنا معاہدہ پیا توڑنا ہے اللہ دی رحمت جوش اندر آئے گی دیکھ لو جدیاں ہتھا پھلان کے اسی دی نفرت تے مستحق بن گئے ہاں دیکھ لو جدیاں گلاں سی نہیں بنتے اودیاں حدود نوں پار کرنے ہاں جس رب مسیح اپنے اندر کلمش کر لیا وہ اللہ اور شیخ فرشتہ مولا داتا اپنے رحم و کرم دی نظر کر کے اینو اس درخت دے نیڑے کر دین گے اجے تھوڑا ہی وقت گزرے گا اینو جنت دا دروازہ نظر آئے گا تے جنت دے اگے ایک درخت بھی نظر آئے گا ہن ڈردا ہے کتے بیک گیئر نہ لگ جائے ہن ڈردا ہے کتے مینوں رب جنم چ واپس نہ سٹ دے دل کہتا ہے دماغ کہتا ہے کہ پھر اپنے رب کو مانگ لے پر جذبات اجازت نہیں دیتے بڑی ہمت کر کے کہتا ہے سونے ربا مینوں اس درخت دے نیڑے کر دے جنت دے دروازے دے نیڑے کر دے پانی پی لیا کراں گا اللہ تیرے کو ہور مطالبہ نہیں کراں گا آقا فرماتے نے اللہ فرمان کے بندیا تو میرے نال وعدے کر کے ہن اپنے وعدے پیا توڑنا بے بس تے نبی پاک نے فرمایا ہے اللہ کہنے کے بندیا جا جنی جگہ تو منگی ہے اے دے نالوں ڈبل جگہ زمین و آسمان جنی میں تینوں جنت دے اندر عطا فرما دتی ہے اللہ اکبر تے اگوں کہے گا اللہ سونیا تسی میرے تے ہنس رہے ہو تسی میرے نال مذاق کر رہے ہو اللہ میں نکما اس قابل کتے ہاں اللہ میرے نال مذاق کر رہے ہو آقا فرماتے نے جب بندہ اتنیاں گلاں کرے گا اتنیاں بے بسیاں نو ویکھ کے فضحک اللہ تہاڈا اللہ کو بھی مسکرا دے گا تسی دی سنیے نا کہ 70,000 بندہ بغیر حساب دے کل قیامت کو اللہ دی جنت کے اندر بیٹھ چاہندا ہے 70,000 دے نال مزید ایک دے نال 70,000 بغیر حساب دے اللہ دی جنت اندر جائے گا 4 ارب 90 کروڑ تعداد بڑھتی ہے انہاں نے بغیر حساب دے جنت جانا ہے تے تانوں دی اس یاد ہے نا یہ بھی حدیث پلے بن لو آقا علیہ السلام فرماندے نے بندہ دنیا دے اوتے عمل نہیں کرے تے رب دا دے تے مسکرا پے جدے تے دنیا تے رب مسکرا پے گا قیامت نوں وجہ کلو حساب نہیں رہے گا آقا علیہ السلام نے فرمایا سن لو ترتیب گل ختم کرا آقا فرماتے نے جذبہ اظہار قربانی اپنا پیٹ کٹ کے کسی نو کھلاڑ والا ایدے تے تہاڈا رب مسکرا پیندا ہے اے لوگو مجاہد بندہ جڑا میدان جہاد چ ڈٹ جائے ایدے تے رب مسکراندا ہے اے لوگو تہاڈا اللہ جو مسکراندا ہے جدوں قاتل مقتول دونوں جنت اندر ٹر جاندے نے تہاڈا اللہ جو مسکرا پیندا ہے جدوں رات نو کوئی جوڑا کوئی میاں بیوی مصلی تے آ کے نماز تہجد پڑھدا ہے اے لوگو تہاڈا اللہ جو مسکرا پیندا ہے جدوں کوئی بندہ دور دراز تو لمبا سفر کر کے آئے سارے سو گئے نے اے بھی بڑا تھکیا ہے نیند اینوں بھی ہے اے بھی بڑا تھکیا ماندا ہے پر خوشو بناندا ہے دو رکھتوں پڑھدا ہے اللہ کے دل ویکھ کے مسکرا رہے ہوندے نے تے کہنے والا بڑی پیاری گل کردا ہے پاگل لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کہندی ہونے دی پاگل لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کہندی ہونے دی سونے پاک اللہ کے رونے دی رو رو کے
دل قدسیاں دے تڑپا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو تے بابا لذت رات کہ ہمیں اندر بابا پھٹن پاک کلام اندر تے بابا نشے میں اس جامع اندر اٹھ بن سوار مسلے دا تینوں فلکی رب لے چلے گا راہ اور فرشتے کلے گا جی آیا کیسن آنے نو ربا دے دیدار دیوانے نو پاتے خیر ملک مستانے نو اللہ اسا گناہگاراں نو اپنی رحمت نال معاف کر کے اللہ کل قیامت والے دن بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما لوگو اے وہ اعمال نے جڑے بڑے مضبوط دلائل دے نال میں تو احباب دے سامنے رکھے دے کہ بندہ اعمال کرے تو رب مسکراند ہے جنوں دنیا دے اندر اللہ دی مسکراہٹاں مل گئیاں قیامت والے دن رب دے تو حساب نہیں لے گا اللہ دے حضور دعا ہے اللہ تبارک و تعالی ان اعمال نو پابندی دے نال سانو کرن دی توفیق عطا فرمائے ھذا ما كان عندي والله اعلم بالصواب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين